واجب الاحترام دوستو بھائیو بزرگو، اج دے جمعے دے خطبے میں حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دی سیرت پاک حیات طیبہ دا ایک پہلو تہاڈے سامنے عرض کرنے دی کوشش کراں گا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ دے اولو العزم پیغمبر نے، اچے پیغمبراں دے وچوں اچے پیغمبر نے، اچے رسولاں دے وچوں اچے رسول نے۔ پیغمبر شان اور مرتبے دے اعتبار نال جتنا اعلیٰ اور عرفہ ہوندا ہے، اتنا ہی زیادہ اللہ تعالیٰ اس پیغمبر نو امتحان دے مراحل دے وچوں گزاردے نے۔ تو حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ دی ساری زندگی امتحاناں دے وچ گزری ہے۔ زندگی دا ایک ایک لمحہ، بچپن، لڑکپن، جوانی، بڑھاپا، زندگی دے تمام مراحل دے اندر اللہ تعالیٰ دے طرفوں پرچے ہی حل کردے رہے۔ امتحان دی گھڑی دے وچوں گزردے رہے۔ اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام تمام پرچیاں دے وچوں ہر پرچے دے وچوں کامیاب ہوندے چلے گئے۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اللہ تعالیٰ نے آپ نو ایک ایسے گھر دے وچ پیدا کیتا جڑا گھر اللہ نو چھوڑ کے غیر اللہ دی پوجا کرنے والا سی، بتاں دی پوجا کردے سی، چند ستارے سورج دی پوجا کردے، خالق نو چھوڑ کے مخلوق دی پوجا کردے۔ تو اللہ تعالیٰ نے ایک ایسے گھر دے اندر پیدا کر کے بچپن دے اندر ہی اپنے نبی تو امتحان لیا کہ میرا نبی بچپن دے اندر اپنے گھر والیاں نو، اپنے والدین نو دیکھ کے انہاں دے دین نو اپنا دے، یا پھر اپنے والدین نو اپنے دین دی طرف انہاں دی توجہ کر دے۔ تو اللہ تعالیٰ فرماندے ہیں وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِن قَبْلُ، کہ اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نو ایک ایسی رشد، ایک ایسی روشنی عطا کی تھی جس دے نال اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام حق اور باطل دے درمیان آپ تمیز کر لیندے سی۔ اللہ تعالیٰ دا اے تمام انبیاء علیہ الصلوۃ والسلام دے نال معاملہ رہے،
اللہ دے نبی دا ایک ایک لمحہ زندگی، بچپن، جوانی، بڑھاپا، زندگی دے تمام مراحل دے اندر اللہ تعالی اپنے انبیاء علیہ الصلاۃ والسلام دی رہنمائی فرمایا کردے نے۔ تو اللہ دا نبی اللہ دی مرضی تو بغیر کوئی قدم نہیں اٹھایا کردا۔ تو اللہ فرماندے ہیں کہ اساں اپنے نبی ابراہیم علیہ السلام دے دل دے اندر ایک ایسی روشنی رکھ دیتی سی جہدے نال آپ نو حق بات دا پتہ چل جاندا کہ حق کیا ہے اور باطل کیا ہے۔ تو حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام جوانی دے اندر قدم رکھیا، اللہ تعالی نے آپ نو تاج نبوت عطا فرمایا۔ تو حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام اپنے رب دی اپنی قوم دے سامنے توحید بیان کرنی شروع کی تھی۔ جیدے کول بھی جاندے اپنے رب دی توحید دا مسئلہ بیان کر دے، سنن والا کدی ایک ہوندا، کدی دو ہوندے، کدی چار ہوندے۔ تو کسی نے کہا کہ اے اللہ دے نبی، تو جو سارے سامنے اپنے رب دی توحید نو بیان کر دیں، سنن والا کدی ایک ہوندا ہے، دو ہوندن، تین ہوندن، جے اگر تو اپنے عقیدے دے اندر پختہ ہیں تو پھر اس فرعون نمرود دے دربار دے وچ جا کے اپنے رب دی توحید نو بیان کر، پھر پتہ چلے گا تو کتنا سچا ہے، پھر پتہ چلے گا تو اپنے عقیدے دے اندر کتنا پختہ ہے۔ نشہ پلا کر گرانا تو سب کو آتا ہے، مزہ تد ہے کہ گرتوں کو تھام لے ساکی۔ دربار نمرود دا ہووے اور او دے منن والے دربار دے وچ موجود ہوویں، او دے وزیر مشیر ساری رعایا او دے دربار دے وچ موجود ہووے، پھر جا کے تو اپنے رب دی توحید دا مسئلہ بیان کریں، پھر پتہ چلے گا تو اپنے عقیدے دے اندر کتنا سچا ہے۔ تو حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام نو جس وقت قوم نے اے بات کی تو حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام اس نمرود دے دربار دے وچ جان دا فیصلہ فرما لیا۔ اللہ دا قرآن کہندا ہے اذ قال لأبیہ وقومہ، جس وقت اللہ دا پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اس نمرود دے دربار دے وچ جان دا ارادہ فرمایا، فوراً دل و دماغ دیا رایاں پیش ہون لگیاں، دل و دماغ اپنی رائے دے رہنے۔ جس وقت کسی شخص نو کوئی نیکی کرنے دا ارادہ کر دے، جس وقت کوئی شخص نیکی دا ارادہ کر دے، نماز پڑھنے دا ارادہ کر دے یا کسی نیکی دا ارادہ کر دے، تو شیطان آ کے او دے دل و دماغ دے اندر مختلف سوچاں پیدا کر دیندا ہے۔ شیطان دی کوشش ہوندی ہے
کہ اے بندہ نیکی دے قریب نہ جاوے، نماز دے قریب نہ جاوے، اللہ دے ذکر دے قریب نہ جاوے، جس طرح اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اس نمرود دے دربار دے وچ جان دا ارادہ فرمایا تو دل و دماغ دے اندر مختلف سوچاں پیدا ہون لگ گیاں۔ اے ابراہیم تو دا کلا ہیں، کس طرح اس نمرود دے دربار دے وچ جا کے اپنے رب دی توحید نو بیان کرے گا؟ اس بادشاہ دے کول ساریاں طاقتاں او دے نال نے، وزیر مشیر او دے نال نے، او دیاں فوجاں بھی او دے نال نے، او دی رعایا بھی او دے نال ہے۔ ابراہیم تو کس طرح کلا جا کے اس دشمن دے دربار دے وچ اپنے رب دی توحید نو بیان کرے گا؟ حضرت ابراہیم علیہ السلام جس وقت ارادہ فرماندن دل و دماغ دیاں سوچاں آن لگ جانیاں نے تو اللہ فرماندن اے میرے ابراہیم تو پریشان کیوں ہو نہیں؟ جے اگر اس نمرود دے کول طاقت ہے، اگر اس نمرود نال فوجاں نے، جے اگر اس نمرود نال او دی رعایا ہے، پھر بھی تینوں پریشان ہون دی ضرورت نہیں، کیونکہ تیرے نال تیرا رب ہے۔ میں تیرے سر دے بھی ہاتھ رکھنا ہے، میں تیرے کندھے دے بھی ہاتھ رکھنا ہے، میں تیرے سینے دے بھی ہاتھ رکھنا ہے۔ اے میرے ابراہیم تو جا دس صحیح، تو اپنے رب دیو دے دربار دے وچ جا کے توحید دا بیان کرنا، اس دشمن دے دربار دے اندر جا کے اپنے رب دے نام دا نعرہ دا بلند کرنا۔ میں بھی رب نہیں کہ قیامت تک تیرے ذکر نو میں اپنے قرآن دے وچ بیان کر دیاں گا۔ تو میرا ذکر کر جا کے اس نمرود دے دربار دے وچ، میں تیرے ذکر نو اپنے کتاب قرآن مجید دے وچ بیان کر دیاں گا۔ قیامت تک آن والے مسلمان تیرے ذکر نو سن دے رہن گے، پڑھ دے رہن گے۔ اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام قوم دے کول چلے گئے، نمرود دے دربار دے وچ چلے گئے، دربار لگیا ہویا ہے، تمام افسر شاہی نوکر شاہی موجود نے، رعایا بھی موجود ہے۔ اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام بادشاہ دے سامنے جا کے کہندے اذ قال لی ابی، سب تو پہلے اپنے والد تو بات شروع کیتی ہے۔ معلوم ہویا کہ دین دی بات پہلے اپنے گھروں شروع کرنی چاہیے۔ اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام سب تو پہلے اپنے والد نو مخاطب کیتا، وَإِذْ قَالَ لِأَبِيهِ، اے ابا جان۔ اللہ فرما دینا میرے محبوب پیغمبر، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، تو بھی اپنے رشتہ دارانو بلا کے انہاں نو دعوت کھلا کے، جدو دعوت کھا لین پھر خطیب الانبیاء انہاں دے سامنے اپنے رب دی توحید دا مسئلہ بیان کرن۔ وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اپنے رشتہ داران دے سامنے، اپنی قوم دے سامنے، اپنی بیادری دے سامنے، اپنے قریبی رشتہ داران دے سامنے اپنے رب دی توحید نو بیان کرو۔ اج اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام اس نمرود دے دربار دے اندر جا کے اللہ دی توحید دا مسئلہ بیان کر دین، اور سب تو پہلے اپنے والد نو مخاطب کر دینے۔ وَإِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ،
اے ابا جان و قومہ اے قوم دے لوگو جتنا بھی اس دربار دے وچ موجود نے ما ہذی تماثیل اللاتی انتم لہا عاکفون اے میری قوم اے میرا والد تسی جو انہاں بتاں دے سامنے اپنی گردناں جھکان دے ہو انہاں بتاں دی پوجا دی کیا حیثیت ہے تہاڈے کولو کیا دلیل ہے اے جو تسی اپنے بت بنا دے ہو اپنے ہتھاں دے نال انہاں پتھراں نو تراش کے اور پھر انہاں دے سامنے اپنی گردناں جھکانیاں شروع کر دیندے ہو اے صبح دا رب وکھرا بنایا ہویا ہے اے دوپہر دا رب وکھرا بنایا ہویا ہے اے شام دا رب وکھرا بنایا ہویا ہے اے روٹی دین والا رب وکھرا بنایا ہویا ہے اے اولاد دین والا رب وکھرا بنایا ہویا ہے اے حاجتاں پوریاں کرنے والا وکھرا بنایا ہویا ہے اے جو تسی اپنے ہتھاں دے نال انہاں پتھراں نو تراش کے پھر انہاں نو اپنے سامنے سجا کے رکھ کے پھر انہاں دی پوجا شروع کر دیندے ہو انہاں دے سامنے رکوع شروع کر دیندے ہو انہاں دے سامنے سجدے بھی کر دے ہو انہاں نو چڑھاوے بھی چڑھا دے ہو اور انہاں دے سامنے اپنی حاجتاں بھی رکھ دے ہو انہاں دے سامنے اولاد دا بھی سوال کر دے ہو انہاں دے سامنے اپنی ساریاں حاجتاں بھی رکھ دے ہو ما ہذہ تماثیل اللاتی تم لہا عاکفون انہاں نو اپنے ہتھاں دے نال بنا کے سجا کے سنوار کے پھر انہاں دی پوجا شروع کر دیندے ہو انہاں دی پوجا دی دلیل تہاڈے کولو کیا ہے تسی جو انہاں دی پوجا کر دے ہو انہاں دی پوجا دی انہاں دی عبادت دی تہاڈے کولو کیا دلیل ہے کوئی جو میرے کولو پوچھے کہ مولوی صاحب اے تسی پورا ہفتہ ظہر دے 4 رکعت نماز پڑھان دے ہو اور او دے اندر قرات بھی ایسا کر دے ہو اے ہفتے تو بعد جمعے والے دن آ کے 2 رکعت کر دیندے ہو اور او دے اندر قرات بھی بلند کر دیو اے تسی پورا ہفتہ 4 رکعتاں پڑھایاں نے اور جمعے والے دن 4 دی بجائے 2 کر دیتیاں نے اور قرات ایسا دی بجائے بلند کر دیتی ہے تو میں دساں گا کہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے امت نو اس طرح پڑھ کے دکھایا نے میں بھی اسی طرح پڑھ کے دکھا رہے ہیں تو اے دلیل ہے تو اللہ دے نبی پاک حضرت ابراہیم علیہ السلام فرماندے اے جو تسی نہ بتاں دی پوجا پہ کر دیو انہاں بتاں دی پوجا دی تہاڈے کولو کیا دلیل ہے تہانوں کنے دسیا ہے کہ انہاں دی پوجا کرو تہانوں کنے دسیا ہے کہ انہاں دے سامنے اپنی حاجتاں رکھو تہانوں کنے دسیا ہے کہ انہاں نو سجدے کرو رکوع کرو ما هذه تماثيل التي انتم لها عاکفون تہاڈے کولو انہاں دی پوجا دی کیا دلیل ہے قوم دے لوگ کہن لگے اس دربار دے وچ بیٹھن والی رعایا کہن لگی قالو وجدنا آباءنا لها عابدون اسی اپنے آباؤ اجداد نو انہاں دی پوجا کردہ ہویا دیکھیا سی اسی اپنے آباؤ اجداد نو دیکھ دے رہے ہیں ساڑے وڈے بھی انہاں دی پوجا کردے سی انہاں دے سامنے اپنی گردناں جھکان دے سی انہاں دے سامنے رکوع بھی کر دے سی انہاں دے سامنے اپنی حاجتاں بھی پیش کر دے سی انہاں دے چڑھاوے بھی چڑھان دے سی قالو
وجدنا آباءنا لہا عابدین، اسی اپنے پیو دادے نو دیکھیا ہے، اسی بھی اسی طرح انہاں دی پوجا شروع کر دیتی ہے۔ دلیل پیش کیتی ہے کہ ساڈا پیو دادا اس طرح کردا سی، اسی بھی اسی طرح کر رہے ہیں۔ پیو دادا کوئی بطور دلیل نہیں ہوندے، باپ مشرک ہووے، ابو اجداد کافر ہومن، ابو اجداد بے دین ہومن، ابو اجداد نیکی تو دور ہومن، تو ابو اجداد نو بطور دلیل پیش نہیں کیتا جا سکدا۔ ہاں جی اگر ابو اجداد نیکی پر ہوں، دین پر ہوں، اللہ دی من کے زندگی گزارنے والے ہوں، پھر تو دلیل پیش کیتی جا سکتی ہے۔ جس طرح اللہ دا نبی حضرت یعقوب علیہ السلام آخری وقت اپنے بیٹیاں نو جمع کیتا ہے کہ اے بیٹے میرا ہن دنیا تو جان دا وقت آ چکی ہے، ہن آخری ویلے مینو دسو کہ میرے جان تو بعد تسی کیدی پوجا کرو گے۔ میں تہاڈے سامنے اپنے رب دی توحید بیان کردا رہا، میں اپنے رب دی توحید دا مسئلہ بیان کردا رہا، تسی میری خلوت نو دیکھیا ہے، میری جلوت نو دیکھیا ہے، میری زندگی دا ایک ایک لمحہ دیکھیا ہے، ایک ایک عمل بھی دیکھیا ہے۔ اج آخری ویلے مینو دسو دسئی میرے جان تو بعد تسی کیدی پوجا کیا کرو گے، میرے جان تو بعد تسی کیدی عبادت کیا کرو گے۔ والد دا جدو جنازہ نکل ہے، والدین جدو دنیا تو رخصت ہویا کر دینے، اولاد رخ تبدیل ہو جایا کر دینے، کوئی کیڑے پاسے کے رخ کر لیندہ ہے، کوئی کیڑے پاسے اپنا چہرہ پھیر لیندہ ہے۔ میں جو تہاڈے سامنے اپنے رب دی توحید دے مسئلے بیان کردہ رہا، اج مینوں دسو کہ میرے مرنے تو بعد کیا تہاڈے رخ کیڑے پاسے پھر جان گے؟ تسی اپنے چہرے کس طرف پھیر لو گے؟ تسی اپنے معبود کنہاں نو بنا لو گے؟ مینوں آخری ویلے دسو تاکہ دنیا تے جان تو پہلے میرے دل نو بھی راحت سکون مل جائے۔ مینوں جواب دیو نا، میرے جان تو بعد تسی اپنی جبین نیاز کے دے سامنے جھکاؤ گے؟ میرے جان تو بعد تہاڈا رب کون ہوئے گا؟ میرے جان تو بعد تہاڈا مشکل کشا حاجت روا کون ہوئے گا؟ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے بیٹے کہنے لگے قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق، اسی تواڈے جان تو بعد ساڈا رب وہی ہوگا جڑا رب ابراہیم علیہ السلام دا ہے، جڑا اسحاق علیہ السلام دا ہے، جڑا اسماعیل علیہ السلام دا ہے۔ انہوں نے بطور دلیل پیش کیتی سی کہ اسی ابو اجداد دے اس طرح کردہ دیکھے بتاں دی پوجا، اسی بھی اسی طرح انہوں دی پوجا شروع کر دیتی ہے۔ لیکن اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام دے بیٹے جواب دین لگے قالوا نعبد الہک و الہ آبائک، اسی اس رب دی پوجا کرانگے جس رب دی عبادت حضرت ابراہیم علیہ السلام کردے رہنے، اسماعیل علیہ السلام اور اسحاق علیہ السلام کردے رہنے۔ قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق، ابا جی اسی تہاڈے جان تو بعد اسی اس رب دی عبادت کرانگے جس رب دی عبادت ابراہیم علیہ السلام نے کر کے دکھائی سی، جس رب دی عبادت
حضرت اسماعیل علیہ السلام کردہ رہا ہے، جس رب دی عبادت حضرت اسحاق علیہ السلام کردے رہے نے، او کتنے رب نے نال ہی کہہ دیتا کہ الہ واحدہ، جیدی پوجا حضرت ابراہیم علیہ السلام کردے رہے نے، جیدی عبادت حضرت اسماعیل علیہ السلام نے کیتی ہے، جیدی عبادت حضرت اسحاق علیہ السلام نے کیتی ہے، او نہ دو نے نہ تین نے نہ چار نے، بلکہ الہ واحدہ، او ایک کوئی رب ہے جیدی پوجا اس حضرت ابراہیم علیہ السلام نے کیتی ہے، او ایک کوئی الہ ہے جیدی عبادت حضرت اسماعیل علیہ السلام نے کیتی ہے، او ایک کو مشکل کشا ہے جیدی عبادت حضرت اسحاق علیہ السلام کردے رہے نے، اور اسی بھی اس رب دی پوجا کردے رہواں گے۔ تو حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم تو دلیل پوچھ دن کہ تسی جو انہاں بتاں دی عبادت کر دیو تو ہاڈے کولو کیا دلیل ہے انہاں دی عبادت دی؟ تو قوم نے جواب دیتا، قالو نعبد الہک و الہ آبائکا، اسی جو انہاں دی پوجا کر دیاں، ساڑے ابو اجداد انہاں دی عبادت کر دے سی، انہاں دے سامنے اپنی گردناں جھکان دے سی، اسی بھی اپنے ابو اجداد نو دیکھ کے اسی بھی انہاں دی پوجا شروع کر دیتی ہے۔ اسی اپنے ابو اجداد نو انہاں بتاں دی پوجا کردہ ہویا دیکھے ہے، بس اسی بھی انہاں نو دیکھ کے انہاں دی پوجا شروع کر دیتی ہے۔ تو اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام فرماندن، قال لقد کنتم انتم و آباؤکم، قال لقد کنتم، میں پکی گل کر رہا، اے نہ سمجھنا کہ حضرت ابراہیم علیہ السلام نے کوئی کچی گل کیتی ہے، لقد پکی گل ہے، انتم و آباؤکم، تسی اس وقت جتنے بھی دربار دے وچ موجود ہو، کنتم انتم و آباؤکم، اور تہاڈے ابا و اجداد جڑے دنیا تو چلے گئے نے، جنہاں نو دیکھ کے تسی نہ بتاں دی پوجا کر دے رہے ہو، کنتم انتم و آباؤکم، تسی اور تہاڈے ابا و اجداد جڑے گزر گئے نے، فی ضلال مبین، تسی سارے کھلی گمراہی دے وچ مبتلا، فی ضلال مبین، تہاڈے ابا و اجداد جنہاں نو دیکھ کے تسی نہ بتاں دی پوجا کیتی ہے، اور تسی جڑے اپنے حقیقی رب نو چھوڑ کے انہاں بتاں دی پوجا شروع کر دیتی ہے، تسی بھی تہاڈے آبا و اجداد بھی فی ضلال مبین، کھلی گمراہی دے وچ مبتلا۔ تو ود کے گمراہ ہو سکدے جنہاں دی عقل ہی کم نہیں کردی، سوچ ہی کم نہیں کردی کہ اس حقیقی مالک نو چھوڑ کے تسی نہ بتاں دی پوجا شروع کر دیتی ہے، انہاں پتھراں دی جنہاں نو خود اپنے ہتھاں دے نال تراش کے بنا دیو، انہاں نو بنا کے سنوار کے رکھ کے پھر انہاں دی پوجا شروع کر دین دیو، جڑے اپنے وجود دے بیٹھی ہوئی مکھی نو نہیں اڑا سکدے، وہ تہاڈی کس طرح مشکل کشائی کر سکدے۔ قال لقد کنتم انتم و آباؤکم فی ضلال مبین، تسی اور تہاڈے آبا و اجداد کھلی گمراہی دے وچ مبتلا ہو۔ حضرت ابراہیم علیہ السلام دی ایک گل سن کے قوم کہن لگی، قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین، اے ابراہیم اتنی وڈی گل سانو کر دیتی ہے، سانو اور سارے ابا و اجداد نو ملا کے اتنی وڈی گل کر دیتی ہے کہ اسی بھی گمراہ، سارے ابا و اجداد بھی گمراہ۔ قال لقد کنتم، قالوا اجئتنا بالحق، اے جڑی تو گل کیتی ہے سچی گل ہے،
یا ام انت من اللاعبین، یا سارے نال کوئی مذاق کر رہے ہیں، سارے نال کوئی ہاسا کر رہے ہیں، سارے نال کوئی دل لگی دا نہیں کر رہا، یا اجئتنا بالحق، کیا تیری بات سچی ہے جو تو کہہ دیتی ہے، سارے نال مذاق دا نہیں کر رہا، کیونکہ اتنا بڑا دربار، او دے وزیر مشیر، او دے قوم، او دی رعایا بیٹھی ہے، تو ایک کلا ہو کے سارے دے سامنے اتنی وڈی گل کر دیتی ہے، بادشاہ دے سامنے جڑا آپ نو رب کہلاوے تو او دے سامنے اتنی وڈی گل کر دیتی ہے، اجئتنا بالحق، سچ یا منت من اللاعبین، سارے نال کوئی ہاسا دا نہیں کر رہا، سارے نال کوئی مذاق دا نہیں کر رہا۔ تو اللہ دا نبی کہن لگے کہ اللہ دا نبی مذاق واسطے نہیں آیا کردا، اللہ دے نبی دا بولنا بھی سچ، اللہ دے نبی دا کلام بھی سچ، اللہ دے نبی دا ایک ایک فعل بھی سچ، ایک ایک زندگی دا لمحہ بھی سچ، اللہ دے نبی دا اٹھنا بیٹھنا سچ، اللہ دے نبی دا بیان سچ، اللہ دے نبی دا خطاب بھی سچ ہویا کردا ہے۔ کیا تسی یہ سمجھتے ہو کہ اللہ دا نبی ہو کے مذاق کرے؟ قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین، میں جیڑی تہانوں گل کیتی ہو سچی ہے، مذاق نہیں کیتی۔ قال بل ربکم رب السماوات والارض، تہاڈا رب، تہاڈا پروردگار وہ ہے جڑا زمین و اسمان دا پروردگار ہے، الذی فطرہن، جس نے زمین و آسمان ارض و سما پیدا کیتا ہے، وہی تہاڈا رب ہے۔ تسی اس حقیقی مالک نو چھوڑ کے، اس حقیقی رب نو چھوڑ کے تسی مخلوق دی پوجا شروع کر دیتی ہے۔ میں بھی کہنا اور تہاڈے متعلق بھی کہنا، میرا رب ساری کائنات دا رب، الذی فطرہن، میرا اور تہاڈا ساری کائنات دا رب وہی ہے جڑا زمین و آسمان نو پیدا کرنے والا ہے، جس نے آسمان نو بغیر ستونہ تو کھڑا دیتا ہے، جس نے زمین نو پانی دوتے بچھونے دی طرح بچھا دیتا ہے۔ وَأَنَا عَلَىٰ ذَلِكُمْ من الشاہدین، اور میں تہاڈے سامنے اپنی رب دی توحید دا گواہ ہاں۔ وَتَاللَّهِ، فرماندن کہ اللہ دی قسم ہے، حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا وَتَاللَّهِ، اپنے رب دی توحید دا مسئلہ بیان کر کے نال ہی فرمایا کہ وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ، مینوں اللہ دی قسم ہے میں تہاڈے بتاں دے نال، میں تہاڈے خداواں دے نال اس طرح دا سلوک کرنا ہے۔ کی کرے گا اور کدو کرے گا؟ بعد ان تولوا مدبرین، جدو تسی پیٹ پھیر کے چلے جاؤ گے، جدو تسی کسے کام دی طرف چلے جاؤ گے، اپنے خداواں نو الہواں نو مشکل کشاواں نو اکیلا چھوڑ دیو گے، پھر میں بھی کلا ہونا ہے اور اے بھی کلے ہونا ہے۔ بعد ان تولوا مدبرین، اور پھر میں انہاں دے نال ایسا سلوک کرنا ہے جنوں تسی یاد رکھو گے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نے اگلی بات بھی کر دیتی کہ جڑے جھوٹے خدا نے انہاں دے نال میں اس طرح دا سلوک کرنا ہے کہ انہاں دے اس طرح دا علاج کرنا ہے جنوں دیکھ کے تسی بھی یاد کرو گے، اور کراں گا اس وقت جدو تسی چھڑ کے چلے جاؤ گے۔ اور انشاءاللہ اس تو اگے انشاءاللہ اگلے جمعے بیان کراں گا۔ اللہ تعالیٰ عمل کرنے توفیق نصیب فرماویں۔ آمین ثم آمین۔ وما علینا الا البلاغ، سنتا پڑھنے والے سنتا پڑھنے۔